وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم۔ ازمایا اللہ تعالیٰ نے جنہ دے دلانوں واسطے تقوی دے اور ان واسطے یہ اجر بہت بڑا۔ وعن عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال لمعاویہ اللہم علمہ الکتاب ومکن لہ فی البلاد وَقِهِ الْعَذَابِ۔ سونا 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 نام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ۔ سونا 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 نام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ۔ آقا دی صحبت دا شرف ہے پایا، آقا دی صحبت دا شرف ہے پایا۔ کاتب قرآن لقب ہی سے آیا، سونے آقا دا غلام ہے معاویہ، سونے نام نو سلام ہے معاویہ۔ حضرات و حاضرین، اج دا 3 فروری 2023 دا عظیم الشان خطبہ جمعہ جو کہ جامع مسجد خزیمہ اہل حدیث الہ آباد دے اندر انعقاد پذیر ہے۔ فلیکس دے ذریعے تو صاحباب نو اس بات دا باخوبی علم ہے کہ آج دے عظیم الشان خطبہ جمعہ دے پروگرام دے اندر
امیر المؤمنین صحابی مصطفیٰ فاتح قبرص فاتح قسطنطنیہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان نبوت وچوں نکلیا جنتی حضرت سیدنا امیر معاویہ بولیا جنا تسی رضی اللہ کو پھڑ کے نہ لے جے تانوں رضی اللہ تعالی عنہ اونا دے فضائل مناقب اور اونا دی عظمت و شان دا تذکرہ کرانگا باتاں بڑیاں قیمتی نے اینا چمنستان نبوت دیاں قیمتی موتیاں نو اور اینا خوشبودار پھلا نو اج اپنیاں چولیاں دی زینت بنان دی کوشش کرنا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ ایک عظیم انسان ہے اور اسلام دا بہت بڑا جرنیل اور سپاہ سالار ہے۔ اکثر لوگ جناب معاویہ دی شخصیت تو بے خبر اور ناواقف نے۔ یہ ہستی کوئی عام ہستی نہیں، حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دی شان دے اندر قرآن پاک دیاں دو ایتاں کنیاں ایتاں سارے بولو دو ایتاں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیث دے ذخیرے اندر 12 حدیثاں موجود نے۔ ایتاں کنیاں دو حدیثاں کنیاں 12 جیڑیاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت تے دلالت کر دیا ہیں۔ آئیے پھر بات شروع کریے۔ آپ دا نام ہے معاویہ، کیوں جی نام کیا ہے؟ سارے نام لو، کیا نام ہے؟ بڑا سونا نام ہے معاویہ، اپنے پتران دے نام رکھیا کرو معاویہ۔ یہ دا معنی ہے اکثر لوگ یہ دا غلط معنی کر دیں جو کہ میری زبان زیب نہیں دیں دی کہ میں معنی کراں۔ صحیح معنی یہ دا اے وے کہ دشمن تے پرزور یلغار کرنے والا۔ واحد مؤنث اسم فاعل دا سی ہے معاویہ، معاون، معاویانی، معاونہ، معاویہ، دشمن تے پرزور یلغار کرنے والا۔ انہاں دے باپ دا نام ہے ابو سفیان، باپ بھی صحابی پتر بھی صحابی۔ ایتھے ہی بس نہیں، باپ بھی صحابی پتر بھی صحابی ماں بھی صحابیہ تے بہن بھی صحابیہ۔ باپ دا نام ہے ابو سفیان، وہ دا اصل نام ہے سخت۔ نبوت تو 5 سال پہلے پیدا ہوئے، کتھے؟ مکے اندر۔ کتھے پیدا ہوئے؟ مکے اندر۔ باپ دا نام ہے ابو سفیان، او دے باپ دا نام ہے حرب، او دے باپ دا نام ہے امیہ، او دے باپ دا نام ہے عبد شمس، اور او دے باپ دا نام ہے عبد مناف۔ اے عبد مناف تسی یاد رکھنا ہے، آپ دی
मां दा नाम है हिंदा, एदे बाप दा नाम है उतबा, ओदे बाप दा नाम है रबिया, ओदे बाप दा नाम है अब्दे शम्स और ओदे बाप दा नाम है अब्दे मनाफ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नामे नामी इसमें गिरामी है मुहम्मद। सारे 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 मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। बड़ा एक अनोखा उन्वान तुहानू सुनान लग्या, आज तक शायद के इलाहाबाद दे अंदर किसे बयान किया हो। नबी पाक दे वालिद मुहतरम दा नाम है अब्दुल्ला, ओदे बाप दा नाम है अब्दुल मुतलिब, ओदे बाप दा नाम है हाशिम और ओदे बाप दा नाम है अब्दे मनाफ। ये जिहड़ा अब्दे मनाफ है ना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा 5वें नंबर ते दादा लगदा है। जिहड़ा 5वें नंबर ते नबी पाक दा दादा है, वो कोई मां और बाप वालों हजरत अमीर मुआविया दा भी दादा लगता है, रजी अल्लाह ताला अन। एक होर बड़ी प्यारी रिश्तेदारी मेरे आका अलैहिस्सलाम नाल जनाब मुआविया दी, बड़ी कीमती बात इलाहाबादियो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी एक ज़ौजाए मुहतरमा साडी रूहानी मां, जिन्हां दा नाम है हजरत मैमूना बिनते हारिस रजी अल्लाह ताला अन्हा। इन्हां दी एक बहन है जिन्हां दा नाम है कुरैबतुस सुगरा। ये जिहड़ी हजरत मैमूना दी भैन है ना सकी, ये हजरत अमीर मुआविया दी साली, हजरत अमीर मुआविया दी बीवी है। ते नबी पाक दी की लगी भैन की हुंदी है, बीवी दी भैन साली। कैसियां प्यारी रिश्तेदारियां ने जी। अल्लाह अकबर कबीरा, कैसा अजीम इंसान है मुआविया रजी अल्लाह ताला अन्हु। और तवज्जो करना, फतह मक्का वाले साल 25 या 26 साल की उम्र अंदर इस्लाम कबूल फरमाया अपने बाप अबू सुफियान के नाम रजी अल्लाह ताला अन्हुमा। और मैंने याद आया एक और बड़ी प्यारी रिश्तेदारी जनाब मुआविया दी नबी अलैहिस्सलातु वस्सलाम नाल। वो क्या है? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी एक ज़ौजा मुहतरमा साडी रूहानी मां दा नाम है उम्मे हबीबा। जड़ा मां दा पुत्र है वो बोले रजी अल्लाह ताला अन्हा, उची तरह रजी अल्लाह ताला अन्हा। ए हजरत मुआविया रजी अल्लाह ताला अन्हो दी भैन उम्मे हबीबा। ते हजरत मुआविया साडे की लगे मामू। सुभान अल्लाह। और किड्डा बदबख्त इंसान है जिहड़ा मामे नूं गालियां कढदा है, और कितना जालिम इंसान है जड़ा मामे नूं बकवास करता है। पता है किन्नी मुहब्बत वाला लफज है मामा। 2 बारी मामा कहिए तो 1 बारी मामा बनता है। आइए तवज्जो कीजिए, कितना अजीम इंसान है मुआविया रजी अल्लाह ताला अन्हु। कातबे कुरान है मुआविया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जेड़े बंदे वही लिखते सन सहाबा, उन्हां दी तादाद सी 13। नबी पाक दी वही लिखन वाले दी तादाद कितनी सी? जरा बोलते जाए जे नाल नाल, कितनी तादाद सी? 13। 6वां नंबर है हजरत अमीर मुआविया दा रजी अल्लाह ताला अन्हु। 163 हदीसां हजरत मुआविया ने रवायत कीतियां ने। किनिया हदीसा? 163। अल्लाह अकबर। और तवज्जो कीजिए, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जब दुनिया तो तशरीफ ले गए, हजरत सिद्दीक अकबर रजी अल्लाह ताला अन्हु खलीफा बन गए। 2 साल उन्हें खिलाफत की थी। हजरत सिद्दीक दुनिया तो तशरीफ ले गए।
انہاں دے بعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ خلیفہ بن گئے. 10 سال انہاں خلافت کی تھی. حضرت عمر دے آخری 5 سالاں اندر حضرت معاویہ دمشق دے گورنر بن گئے. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ شہید کر دیتا گیا. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ مسند خلافت تے بیٹھ گئے، خلیفہ بن گئے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور اندر حضرت امیر معاویہ پورے شام دے گورنر بن گئے. حضرت عثمان نو شہید کر دیتا گیا. حضرت علی خلیفہ بن گئے. 5 سال انہاں خلافت کی تھی. انہاں دے بعد حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ مسند خلافت تے تشریف لے آئے. ٹھیک 6 مہینے بعد حضرت حسن بن علی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ تے بیعت کر کے حضرت حسن بن علی نے صلح کر لی. حضرت امیر معاویہ پوری ریاست اسلامیہ دے حکمران بن گئے. 19 سال حکومت کی تھی. حضرت معاویہ نے کتنے سال حکومت کی تھی؟ سارے نہیں یار تسی بول دے کتنے سال؟ 19 سال. 22 رجب 17 اپریل 22 رجب سن 60 ہجری 78 سال دی عمر پا کے حضرت امیر معاویہ نے وفات پائی. اور ایک اور بڑی قیمتی بات علاوہ دیو، سنو ذرا توجہ کیجئے. آج میں بڑی تیاری نال بڑی محنت کر کے آیا. حضرت امیر معاویہ عام انسان نہیں. آج تو لے کے پیچھے چلے جاؤ کئی ہزاروں سال گزر گئے اور قیامت تک جتنی بڑی حکومت حضرت امیر معاویہ نے کی تھی پوری دنیا تے سارے مسلمان حکمرانہ تو اتنی بڑی حکومت کسے دی نہیں. لوگ بے خبر نے، لوگوں کو پتہ ہی نہیں کون ہے معاویہ. پاکستان دا رقبہ ہے 3.25 لاکھ مربع میل. لہوں ذرا دھیان کرے جی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دور مبارک ہے 9 لاکھ مربع میل. حضرت صدیق اکبر دا دور پاک ہے 11 لاکھ مربع میل. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے 22.5 لاکھ مربع میل. حضرت عثمان دا دور خلافت ہے 44 لاکھ مربع میل. حضرت علی دا دور ہے 22 لاکھ مربع میل. حضرت حسن بن علی دا دور ہے 22 لاکھ مربع میل. اور کون معاویہ؟ حضرت امیر معاویہ او عظیم انسان ہے جنہ 64,65,000 مربع میل تے حکومت کی تھی. کنا 64 لاکھ دے 65,000. پوری دنیا دا جغرافیہ کنا ہے 1 کروڑ 20 لاکھ مربع میل. یعنی پتہ لگا ساری دنیا دے ادھے حصے نالوں زیادہ حکومت حضرت امیر معاویہ دی رضی اللہ تعالی عنہ. لون ذرا میں حدیثہ دا می پان لگے دھیان کر لیا جے. جگہ دے پیر رب دے حبیب آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا وفا کرنا علاوہ دیا میرے نال. آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم. میری سرکار نے فرمایا، آقا فرماتے نے حضرت ابو عبد الرحمن بن عمیرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے نبی پاک نے فرمایا، آقا فرماتے نے انہو قال لمعاویہ
اللہم اجعلہ ہادیا اللہم اجعلہ ہادیا مہدیا وحد بھی آقا فرماندے نے نبی پاک نے فرمایا جگاں دے پیر فرماندے نے اللہ میرے معاویہ نو ہادی بنا اللہ میرے معاویہ نو مہدی بنا ہادی مہدی ہادی دا کی معنی ہے اللہ معاویہ نو ہدایت دین والا بنا مہدیاں اللہ معاویہ نو مہدی بنا کی مطلب تھے معنی اللہ معاویہ نو ہدایت دین والا بھی بنا اللہ معاویہ نو ہدایت یافتہ بھی بنا ہدایت دین والا ہدایت یافتہ قرآن دا ہدایت یافتہ حدیث دا ہدایت یافتہ سنت دا ہدایت یافتہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تربیت یافتہ اللہم اجعلہ ہادیا مہدیا وحد بھی اللہ معاویہ نو ہادی بھی بنا مہدی بھی بنا اللہ ایدے ذریعے لوکاں نو ہدایت عطا فرما اللہ لوکاں دا معاویہ نو مشعل راہ بنا اللہ لوکاں دا معاویہ نو رہبر بنا اللہ معاویہ نو لوکاں واسطے راہ سکھلان والا بنا اللہ معاویہ نو چن بنا اللہ معاویہ نو سورج بنا اللہ معاویہ نو ایسا چمکدا ستارہ بنا لوگ معاویہ نو ویدے جان تے ہدایت حاصل کر دے جان رضی اللہ تعالی ان آئیے ذرا میرے پیچھے پیچھے آ کسے نتیجے تے پہنچ کے چلا جائے الہبادیہ حدیث دے راوی حضرت عمر بن عاص رضی اللہ تعالی جڑی میں شروع اندر پڑھی حدیث جگاں دے پیر ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم بول نظرہ میرے نال آمینہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے اللہم اے میرے مصطفیٰ نے نبوت والے ہاتھ ہیں جو اٹھائے خوشبودار ہاتھ کستوری نالو زیادہ خوشبودار ریشم نالو نرم ہاتھ میرے مصطفیٰ نے آسمان وقت بلند کی تھے آقا فرماندے نے اللہم علمہ الکتاب ذرا کہو نا سبحان اللہ سارے کہو نا سبحان اللہ اللہم علمہ الکتاب اللہ معاویہ نو کتاب دا علم عطا فرما اللہ معاویہ نو قرآن دا علم عطا فرما اللہ معاویہ نو اپنی نازل کروالی کلام دا علم عطا فرما اللہم علمہ الکتاب ومکن لہو فی البلاد سارے پلیکھی اج تیرے دور ہو جائیں گے ساریاں غلط فہمیاں تیریاں دور ہو جائیں گیاں اور کئیاں ظالمانے تیرے دل اندر صحابہ دا بغض بھرندیاں کوشاں کی دیاں کئیاں بدبختانے تیرے سینے اندر جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی قدورت پردیاں کوشاں کی دیاں سارے پریکھی کٹ دیاں گا اللہ دے فضل نال سن نظرات آنال نبی پاک نے فرمایا وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ اللہ معاویہ نو بہتے شہران دی حکومت عطا فرما بلد دی جمع بلاد وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ مکہ نائیو مکینو وچو وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ اللہ معاویہ نو بہتے شہران دی حکومت عطا فرما اور رافضی شیعہ بکواس کرتا ہے اور زبان چو پونک ہے
بک کرد ہے جناب معاویہ دے خلاف آند ہے معاویہ نے علی کو حکومتہ کھوڑ لیاں معاویہ نے علی کو حکومتہ چھین لیاں اوے بیخ لے معاویہ دیاں حکومتہ تے آنکو معاویہ دی حکومت دیاں دعاواں تے نبی پاک آپ پہ کر دینے معاویہ دی حکومت دیاں دعاواں سرکار دو عالم ہاتھ اٹھا اٹھا کے آپ پہ کر دینے فرمایا وَمَكِّن لَهُ فِي الْبِلَادِ اکے سننا آقا فرما دینے وَقِهِ الْعَذَابِ اللہ معاویہ نو عذاب تو بچا اللہ معاویہ نو قبر دے عذاب تو بچا اللہ معاویہ نو جہنم دے عذاب تو بچا اوہ ایویں بکواس نہ کریا کر ایویں زبان درازیاں نہ کریا کر پاک معاویہ دے خلاف ایویں الزام نہ لایا کر او جدے واسطے نبی پاک دعا کر جان اللہ معاویہ نو دے عذاب تو بچا اللہ معاویہ نو قبر دے عذاب تو بچا او عظیم انسان نو جہنم دی تتی ہوا بھی لگ سکتی بولو لگ سکتی نہیں لگ سکتی کون معاویہ صدقے قربان جاما سن سن آمینہ دلال ساری کائنات دے سردار جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب معاویہ ایک دن میرے مصطفیٰ نو وضو کرا رہے نے کنو وضو کرا رہے نے نبی پاک نو کنو وضو کرا رہے نے نبی پاک نو اور تو آج مولانا شریف الہٰبادی نو وضو کرایا فخر کرنے دسنے میں مولانا الہٰبادی نو وضو کراندہ رہا کوئی آمدہ ہے میں حافظ یا عزیز میر محمدی نو وضو کراندہ رہا کوئی آج اٹھ کے آمدہ ہے میں حضرت یزدانی شہید نو وضو کراندہ رہا کوئی آمدہ ہے میں علامہ شہید جھوٹے سیدھے کردہ رہا میں انہاں واسطے وضو دا پانی لے کے اگے کھڑے ہوندہ سا اوے واہ صدقے قربان جاواں معاویہ تیری عظمت تو لکھ بار قربان جاواں معاویہ میرے محمد نو وضو کرا رہا ہے صلی اللہ علیہ وسلم وضو کر دیاں پیار دیاں باتاں چھڑ گئیاں محبت دیاں گلاں شروع ہو گئیاں پیار دیاں پینگاں چڑھن لگ گئیاں اللہ اللہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نبی پاک فرمان دینے ان ولیت امرا یا معاویہ ان ولیت امرا فَاتَّقِ اللَّهَ وَعْدِلْ اے معاویہ اگر اللہ تینوں حکومت عطا کر دے وے سونا اے کالیا اللہ تینوں اگر حکومت عطا کر دے وے معاویہ دی حکومت دیاں خوشخبریاں آمینہ دا لال دے رہے آئے کون معاویہ دی حکومت دیاں خوشخبریاں دے رہے ہیں وہ سہاد چہرے والے نبی واللیل دیاں کالیاں ظلفاں والے نبی علم نشرات سینے والے نبی انا دینا کل کوثر والے نبی نون والقلم دے نک والے نبی یاسین دے دندان والے نبی والعصر دے زمانے والے نبی نے حکومتہ دیاں خوشخبریاں دیتیاں حضرت معاویہ دیاں آقا فرماتے نے ان ولیتا امرا فاتق اللہ وعدل اے معاویہ اگر اللہ تینوں حکومت عطا کر دے وے اگر اللہ تینوں حکمرانی عطا کر دے وے اوہ میرے پیارے معاویہ اللہ کو لو ڈر داری عدل و انصاف کر داری اور پتہ لگا کون معاویہ عظیم انسان معاویہ کون معاویہ کاتب قرآن معاویہ کون معاویہ نبی دا غلام معاویہ کون معاویہ عادل معاویہ کون معاویہ متقی معاویہ اگے سننا ذرا آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نوی بات سناوا نوی گل سناوا اپنی نہیں سرکار دی حدیث سناوا اپنے کسے بڑے خطیب دی گل نہیں کسے بڑے عالم دی گل نہیں کسے امام دی گل نہیں سرکار دا فرمان سناوا آقا فرمان دینے صاحب سری معاویہ صاحب سری معاویہ
من احبہ فقد نجا ومن ابغضہ فقد ہلک۔ سننا ذرا ترجمہ، آقا فرماتے نے صاحب سری معاویہ، اور لوگو معاویہ میرا رازدان ہے۔ ایک کون کہہ رہے ہیں؟ مصطفیٰ کہہ رہے ہیں اوئے جدے کل میرے راز نے، ایک اوئے جدے کل تیرے راز نے، معاویہ اوئے جدے کل نبی پاک دے راز نے۔ ذرا کہو نا سبحان اللہ۔ آئے گا لوکیاں دینے جناب انہاں نو پٹنا نہیں چاہیے دا، لوکیاں دینے جناب اے چھریاں نہیں مارنیاں چاہیے نے، اور میں آنا نانا اس چینے چھریاں ہی وجنیاں چاہیے نے، اس سینے مکے ہی وجنے چاہیے نے، اس سینے نو چاٹا وجنیاں چاہیے نے، جدے سینے معاویہ دا بغض ہے، جدے سینے معاویہ دی قدورت ہے۔ آقا فرماتے نے وَمَنْ أَبْغَضَهُ فَقَدْ هَلَكَ، او بندہ تباہ ہو گیا جدے سینے معاویہ دا پیار نہیں۔ پٹدا رہو ہاں، انہوں نے اللہ نے عظمت عطا کر دیتی ہیں، او کچھ چان والے منہ کر کے تھکے دے، تھک کتھے آندی ہے؟ بولو کتھے آندی ہے؟ تھک لے ہاں، بکلے جنہ پکیا چاہتے ہی، اور میں مبارک بات پیش کرنا اونا لوگانو جنہ نے عظمت صحابہ رضوان اللہ علیہ مجمعین دا بل پاس کی تھا، جنہ نے عظمت صحابہ رضوان اللہ علیہ مجمعین ناموس صحابہ دا بل پاس کی تھا، شان صحابہ دا بل پاس کی تھا، اور جیڑا کالی زبان والا، کالے بوٹھے والا، کالے کپڑیاں والا، کالے دل والا حضرت صدیق تے پنکے گا، حضرت فاروق اعظم تے پنکے گا، حضرت عثمان تے بارے بک بک کرے گا، حضرت معاویہ دی سیاست دے خلاف بولے گا، امی عائشہ صدیقہ دے پاک دوبٹے تے انہاں دی عصمت تے اور داغ لان دی کوشش کرے گا، امی حفصہ دے پاک دوبٹے دی عظمت تے داغ لان دی کوشش کرے گا۔ قانون بن چکے آئے، انشاءاللہ اسی اے بھی قانون بنواواں گے، صحابہ دے گستاخانوں پٹھیاں لٹکاواں گے، کج کے آکھو انشاءاللہ، اور سارے آکھو انشاءاللہ۔ ڈر دے ہو ڈر دے، اندر تے مولوی نے ہونا اندر تسی دے بول پو، اور صحابہ دے گستاخانوں اسی انشاءاللہ سولیاں تے لٹکواواں گے انشاءاللہ، اسی انشاءاللہ اینا بغیر کانو صحابہ دے بکواس کرن والیانو، صحابہ دے پنکن والیانو، صحابہ دے زبان درازی کرن والیانو کسے حد تک معاف نہیں کرانگے، اور اینا نو رب نے معاف نہیں کیتا دے اسی کیوں کریے؟ رب نے قرآن چاکھے ہے، انہاں آکھے سی نے مدینے آلیاں نبی دے صحابہ بے وقوف نے، تے اللہ نے قرآن سے کیا کیا الا انہم ہم السفہاء، اور خبردار منافقین دی جماعت بکواس کر دے ہو بے وقوف تے تسی خود جے۔ پتہ لگا جڑا نبی دے صحابہ دے بارے جو کوے انہوں او کہنا چاہیے دے، ایک قرآن جو پتہ لگ گئے۔ آئیے ذرا توجہ کیجئے، آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد، بول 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 جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اگلی حدیث سننا ذرا، آقا فرماندے نے احلم من امتی معاویہ، آقا فرماندے نے کون معاویہ؟ عظیم انسان معاویہ۔ کون معاویہ؟ قاری قرآن معاویہ۔ کون معاویہ؟ حافظ قرآن معاویہ۔ کون معاویہ؟ متقی معاویہ۔ کون معاویہ؟ عادل معاویہ۔ کون معاویہ؟ حکمران معاویہ۔ کون معاویہ؟ نبی دا رازدان معاویہ۔ اوہ کون معاویہ؟ میرے آقا فرماندے نے احلم من امتی معاویہ، میری ساری امت بھی تو سب تو زیادہ حوصلے والا ہے تے میرا معاویہ ہے۔
رضی اللہ تعالی عنہ. اے نبی پاک نے کدوں یہ گل سنائی؟ توجہ کر. جون جولائی دے دن نے، گرمیاں دے دن نے، غسان دے کچھ لوگ مدینے آئے. اللہ تو انو ہی مدینے لے جائے. دل کردہ جے جانتے اور کردہ جے ایڈی ٹلی آمین رہی تے تساں دیپال پور نہیں لنگنا. ذرا اچھی آکھو آمین. اللہ انہاں سارے نو مدینے لے جا. حافظ نفیس صاحب تو انو مبارک ہوئے، پریشان ہو رہے سی لوگ پتہ نہیں آن کے نا. ساڑی جماعت خطیب حضرت مولانا شیر ربانی حافظ عبدالروف یزدانی صاحب، دعا کرو اللہ انہوں نے صحت والی، ایمان والی، سلامتی والی زندگی عطا فرمائے. الہ آباد دے اندر چونکہ وہ بھی تشریف لے آئے نے تے حافظ صاحب پریشان ہو رہے سن، پتہ نہیں لوگ آن کے نا. حافظ صاحب اللہ نے بندے کھل دیتے جے نیتاں جنہ دیاں صاف ہون دے اللہ رنگ لا دینا ہے. اللہ کسے دی محنت ضائع نہیں کرتا. اللہ اللہ سن ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ ہے. گل مدینے دی آئی دے سنا دیاں. کیڑا مدینہ؟ سن ذرا میرا پیار. میں تے گئینا جدو کندہ دیسن مدینے دیاں، جدو کندہ دیسن مدینے دیاں، تیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں. جدو کندہ دیسن مدینے دی، واہ سوڑ والے پروانیاں. جدو کندہ دیسن مدینے دیاں، جدو کندہ دیسن مدینے دیاں، تیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں. دلو حسن تے بغض تے کینے دیاں، دلو حسن تے بغض تے کینے دیاں، بابا رگڑ مجایا ہندیاں نے. محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسایا ہندیاں نے. محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسایا ہندیاں نے. ہر پاپی ہر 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 پاپی دل دیاں تو کے پیاں خوب صفایا ہندیاں نے. الہ آبادیت توجہ کری ذرا ذرا. اللہ اللہ. جدو روزائے اطہر نظر پر میرے وقت تک ذرا. جدو روزائے اطہر نظر پاوی، جدو روزائے اطہر نظر پاوی، جدو روزائے اطہر نظر پاوی، دل میں صبر نو صبر پر تھوڑی جی کاٹ. جدو روزائے اطہر نظر پاوی، دل میں صبر نو صبر پوے، بے نور اکھانو نظر پوے، بے نور اکھانو نظر پوے، یک دم روشنایا ہندیاں نے. اللہ انہاں سارے نو لے جا. حافظ نفیس صاحب دی قیادت چلا سارے نو مکے مدینے لے جا. جون جولائی دے دن نے شہر مدینہ تے مسجد نبویے. غسان دے کچھ لوگ آئے. انہاں اندر انہاں دا ایک شہزادہ بھی ہے. نبی پاک دے کول آئے. علیہ سلیک ہندیے، ملاقات ہندیے. اے مسلمان نہ ہوئے. نبی پاک دی گل بات سن کے واپس جان لگے. انہاں دا جڑا شہزادہ غسان دا کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم تو منو بڑا اچھا لگ گئے، منو بڑا چنگا لگ گئے، میں تینوں کو تحفہ دینا چاہنا. آقا فرماتے نے شہزادہ تیری مرضی ہے. آندہ محمد صلی اللہ علیہ وسلم اپنا کوئی ملازم، اپنا کوئی نوکر میرے نال بھیجنا. نبی پاک دا خادم سی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ. میری سرکار نے اے نبوت والی نگاہ اٹھائی. انس نظر نہ آئے تے میرے نبی دیاں نظرہ معاویہ تے بہ گئیاں. رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ. آقا فرماندے نے کم یا معاویہ، معاویہ اٹھنا سونیا اٹھ. سونیا میں حاضر، لبیک یا رسول اللہ. سونیا میں لاکھ تے کروڑ واری حاضر. آقا فرماتے نے معاویہ اے شہزادے دے نال چلا جا، دو جو دے لے کے مدینے آ جا.
حضرت معاویہ ٹر پیندے نے تے آپ خود بیان کر دینے لوگوں اور شہزادے نو بڑی جلدی سی ادھروں نبی پاک دا حکم سی تے مینوں جُتی بھی پانی یاد نہ رہی تے گرمیاں دے دن نے میں اس شہزادے دے نال دوڑدا جا رہا جدوں زمین پتھریلی نوکیلی زمین سی پتھریلی میں آکھیا شہزادیا میرے پیر پہ چل دینے مینوں جُتی تے دے دے او شہزادان دے معاویہ تو محمد دا کمی ہے صلی اللہ علیہ وسلم میں تینوں جُتی نہیں دیاں گا حضرت معاویہ فرماندے نے اور شہزادیا جے تو مینوں جُتی نہیں دینی تے مینوں اپنے نال سواری تے سوار کر لے او شہزادان دے نہ تینوں جُتی دیاں گا نہ کمی نو سواری تے سوار کراں گا حضرت معاویہ 6 میل مدینے و بار مقام جرف نامی جگہ اوٹھے دے نال جاندے نے انہیں جو دیتا لے کے واپس آندے نے 6 میل جاندے ہیں 6 میل آندے ہیں 12 میل 24-25 کلومیٹر بند ہے پیدل سفر کیتا جناب معاویہ نے جُتی کوئی نہیں مدینے آئے مسجد نبوی وچ آئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم عصر دی نماز دا سلام پھیریا میرے آقا نے پلٹ کے دیکھیا معاویہ سامنے کھڑا ہے اللہ اللہ پیر میلے نے کپڑے پسینے و پسینے نے پسینے اندر شرابور نے تے آقا فرماتے نے مالک یا معاویہ اور میرا معاویہ کی گل بن گئی ساری گل سنا دیتی ساری داستان سنا دیتی اوڈو میرے مصطفیٰ نے فرمایا اہلم من امتی معاویہ لوگو میری امت وچوں سب تو زیادہ حوصلے والا میرا معاویہ رضی اللہ تعالی اے گل ہن یاد رکھیا جے ذرا شہزادے والی 35 سال گزر گئے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ حکمران بن گئے اللہ اللہ حضرت معاویہ شام دے گورنر بن گئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں کو اجازت منگی مینوں گسان تے فوجاں چڑھان دی اجازت دے دیتی جائے حضرت عمر کو اجازت منگی سی نہیں سی ملی جناب عثمان نے اجازت دے دیتیاں جناب معاویہ نے غسان سے فوجاں چڑھا دیتیاں اللہ نے فتح عطا کر دیتی رب نے بڑی عظیم و شان فتح نال نوازیا 600 قیدی قابو آئے انہاں نو بن کے لے جایا جا رہا ہے انہاں دے اندر او شہزادہ بھی ہے جن نے میرے معاویہ نو جُتی نہیں دیتی اے بھی اگے اگے جا رہا ہے روندا جا رہا ہے چلاندہ جا رہا ہے آتا ہے ہائے میں ذلیل ہو گیا میں اپنے باپ نو آکھیا سی جناب معاویہ نے انہوں بلایا آتے نے ہوئے نوجوانہ رونا کیوں ہے پریشان کیوں ہے آتا ہے میں اپنے باپ نو کیا سی مسلمانہ نہ جنگ نہ کری میں بھی ذلیل ہو گیا وہ بھی ذلت دی موت مار گیا قتل ہو گیا میرا باپ میں بھی ذلیل ہو گیا حضرت معاویہ نے پہچان لیا تھے اوہی شہزادہ ہے فرماندے نے اوہ شہزادیا تیرے تے میرے والوں کوئی سختی نہیں ہوئے گی کوئی زیادتی نہیں ہوئے گی اپنے سپاہیاں نو حکم دیتا انہوں شاہی مہمان خانے اندر ٹھہرایا جائے انہوں شاہی مہمان خانے اندر ٹھہرایا جاندہ ہے ادھے واسطے اچھا کھانا جا رہے ہیں ادھے رہن سہن دا اچھا انتظام ہوندہ ہے اللہ اللہ چند دن گزرے نا اے نال دے بندے نو اس شہزادہ پوچھ دے او اے بندے عرب دے میں نو اے تے دسنا اے حکمران کون ہے اے بادشاہ کون ہے وہ اندے دا نام معاویہ ہے اے شہزادہ اندے میں کسے معاویہ نو نہیں جاندا لیکن میرا پہچانیا ضرور ہے انہوں میں کتے وکھیا ضرور ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ چند دن دے بعد انہوں 10,000 درہم بھیج دینے سواری بھیج دینے انہوں کپڑے بھیج دینے اور تحفے تحائف بھیج دینے آنے نے
جا میری طرف تو آزاد ہے اپنے گھر چلا جا جدو انہوں 10,000 درہم ملے سواری ملی اے میرے معاویہ دے کول آ گیا آ کے آندہ ہے اوے بندیا رب دیا میں نو اپنا تعارف تے کرا تو کون ہے جناب معاویہ فرماتے نے میں معاویہ آندہ کون معاویہ کیڑا معاویہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ فرماتے نے اوہ شہزادیا میں اوہی معاویہ جڑا تو 30-35 سال پہلے محمد تک کمی بن کے تیرے نال گیا سا صلی اللہ علیہ وسلم لے گل پڑھ لگی ہو آندے نے میں اوہاں جڑا محمد دا نوکر بن کے تیرے نال گیا سا صلی اللہ علیہ وسلم اے شہزادے دیاں چیگاں نکل گئیاں اے دیاں ڈیکاں نکل گئیاں رون لگ پہندہ ہے ٹانگ مار کے روندہ ہے آندہ ہائے میں تینوں جتی بھی نہ دیتی میں تینوں سواری تے سوار نہ کیتا تو میریاں خدمتاں کیتیاں تو میرے نال پیار کیتا تو میرے نال محبتاں کیتیاں تو میں نو 10,000 درہم بھی دیتے تو میں نو پیسے بھی دیتے تا کلمہ او شہزادہ پڑھتا ہے اشہدو اللہ الہ ذرا پڑھ لو تسی بھی پڑھ لو اشہدو اللہ الہ سارے ذرا پڑھو اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کون معاویہ کون معاویہ کاتب قرآن ہے معاویہ معاویہ سنا دیا پر انج نہیں سناواں گا وفا کرو گے تو سناواں گا پیار کرو گے تو سناواں گا اے معاویہ معاویہ تسی میرے نال بولنے مل کے جڑے کاتب قرآن ہے معاویہ معاویہ مل کے ذرا جڑا معاویہ دا پروانہ ہے جڑا علی دا پروانہ ہے جڑا معاویہ نال پیار کرن والا ہے معاویہ علی بھائی بھائی علی معاویہ دا ویر معاویہ علی دا ویر اوے ظالمہ بدبختہ علی معاویہ دیاں لڑائیاں نہ سنایا کر جھوٹیاں طریقہ نہ سنایا کر کسے کہانیاں نہ سنایا کر اکلاواں تیری تاریخ نو سینے لاواں رب دے قرآن نو قرآن آندہ ہے انما المومنون اخوا مومن پائی پائی علی بھی مومن معاویہ بھی مومن معاویہ بھی مسلمان علی بھی مسلمان علی بھی صحابی معاویہ بھی صحابی علی معاویہ بھائی بھائی ذرا سارے بولنے میرے نال اللہ دے فضل و کرم دے نال یزدانی سیڈی سینٹر الہ آباد دی طرف کوریج ہو رہی ہے لائیو جمعہ چل رہے ہیں پوری دنیا تے جائے گا تو آڑیاں میں گوائیاں پہ جان گیاں ذرا پیار کری میرے نال کاتب قرآن ہے معاویہ معاویہ بول نہ بول کاتب قرآن ہے معاویہ معاویہ کاتب قرآن ہے معاویہ معاویہ جنہیں سینے معاویہ دا پیار ہے او بولے تجھے تکلیف نہ کرے معاویہ دا نام او کالے دے دل چیویں بچے جویں شیطان لا حول ولا قوت وجد ہے بولنا ذرا میرے نال کاتب قرآن ہے معاویہ معاویہ کاتب قرآن ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ معاویہ عظیم انسان ہے معاویہ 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 جب پڑا معاویہ تو روم پار کر گیا جب پڑا معاویہ تو روم پار کر گیا حکومت کفار کی وہ تار تار کر گیا حکومت کفار کی وہ تار تار کر گیا وہ تار تار تر تار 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 کر گیا حق کا طوفان ہے معاویہ معاویہ ہاتھ چوک ذرا معاویہ دا نام لو اوے حق کا طوفان ہے
ہے معاویہ معاویہ، سارے سارے ذرا بولو حق کا طوفان ہے معاویہ معاویہ، اللہ دی قسم رابا دیا میں تینوں نہیں ویندا پیا، رب ویندا چوکنا ذرا ہاتھ پاک معاویہ دی عظمت واسطے، اوے کاتب قرآن ہے معاویہ معاویہ، عظیم انسان ہے معاویہ معاویہ، سر پھرے یہودیوں کی جس نے ڈھیر کر دیے، سر پھرے اور سر پھرے یہودیوں کے جس نے ڈھیر کر دیے، جو زبر تھے کل یہودی آج زیر کر دیے، جو زبر تھے کل یہودی آج زیر کر دیے، آج زیر کر دیے، عظیم سیاستدان ہے معاویہ سارے سارے، اور عظیم سیاستدان ہے معاویہ انہوں رب دی قسم جڑا معاویہ دے نام تے نہ بولے، اور لوگ دے گالیاں کر دے حیا نہیں کرتے، لوگ بکواس کر دے حیا نہیں کرتے، تو پاک معاویہ دا نام پاک مسجد وچ بیٹھ کے نام لین تو بھی شرم کرنا ہے، چکنا ذرا بولنا ذرا میرے نال، اوے عظیم سیاستدان ہے معاویہ سارے ذرا بلند آواز نال، عظیم سیاستدان ہے معاویہ معاویہ، عظیم سیاستدان ہے معاویہ معاویہ، کاتب قرآن ہے معاویہ معاویہ، عظیم انسان ہے معاویہ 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 معاویہ، توجہ، جس کے نام سے یہودیت بھی کپ کپا گئی، جس کے نام سے یہودیت بھی کپ کپا گئی، جس کے نام سے سبائیت پہ موت چھا گئی، جس کے نام سے سبائیت پہ موت چھا گئی، موت کا پیغام ہے معاویہ معاویہ، موت کا پیغام ہے، موت کا پیغام ہے، کافر واسطے مشرک واسطے موت کا پیغام ہے معاویہ معاویہ، عظیم انسان ہے معاویہ معاویہ، کاتب قرآن ہے معاویہ معاویہ، عظیم انسان ہے معاویہ معاویہ۔ آتن بخاری دی حدیث سناواں، آمینہ دلال ساری کائنات دے سردار محمد، گج کے یار محمد، کیوں جی بات سمجھ آ رہی ہے کہ نہیں؟ یہ عنوان تسی بہت کٹ سنیا ہوئے گا، یہ سنیا ہوئے گا تو تھوڑا تھوڑا سنیا ہوئے گا، کیوں جی مزہ آ رہے ہیں نا، ایمان تازہ ہو رہے ہیں نا، اگے چلیے چلو۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، بول بول، ادھر والے کیوں نہیں بول دے یار، جناب محمد، دیکھو میں کنی محنت کر کے آیا، اللہ میرے استادانوں بھی زندگی دراز فرمائے، جنہ میرے تے محنت کی تھی، جنہ میں نے پڑھایا، جنہ میں نے سکھایا، میرے استاد محترم استاد الحفاظ قاری محمد شریف صاحب رحمت اللہ علیہ، واہ استاد جی کیڑے ویلے یاد آئے ہو، جنہ میں نے قرآن یاد کرایا، اللہ میرے استاد جی دی قبر منور فرما، میرے استاد محترم قاری محمد شریف صاحب رحمت اللہ علیہ کوٹلی والے، اللہ انہوں دی قبر منور فرما، اور میرے جتنی اساتذہ حیات نے بالخصوص شیخ الحدیث والتفسیر شہر الہ آباد دی رونق میرے استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا الشیخ محمد اکرم المدنی صاحب حفظہ اللہ تعالی فاضل مدینہ یونیورسٹی، اللہ انہوں نے بھی زندگی دراز فرما، اللہ انہوں نے صحت والی ایمان والی سلامتی والی زندگی عطا فرما، اور میرے استاد محترم استاد محترم فضیلت الشیخ استاد العلماء خطیب پاکستان حافظ القرآن والحدیث قاری محمد اکبر اسد صاحب حفظہ اللہ تعالی، کون قاری اکبر اسد؟ بخاری دا حافظ قرآن قاری اکبر اسد، کون قاری اکبر اسد؟ مشکات دا حافظ قاری اکبر اسد، کون قاری اکبر اسد؟ قرآن دا قاری اکبر اسد، بڑی میرے نال محبت کرن والے، بڑے پیار کرن والے، دست شفقت رکھن والے، اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرما، اور وکیل صحابہ خطیب ایشیا کیڑے ویلے یاد آئے، حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ، اللہ قاری صاحب دی بھی قبر منور فرما، اللہ انہوں نے کروڑ جنت الفردوس عطا فرما۔ روایت بخاری دی سناوا، آخری ایک دو گزارشات سن لو گل مکائیے،
آمینہ دے لال ساری کائنات دے سردار جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن اماں جی ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہا، بولو رضی اللہ تعالی عنہا، انہاں دے گھر تشریف لے آئے تے اے بی بی نے میرے نبی نو کھانا کھلایا۔ اور کڈے قسمت والے لوگ سن جڑے نبی دی دعوت پکاندے سن، کڈے مقدرہ والے لوگ سن۔ اس بی بی نے نبی پاک نو کھانا کھلایا تے نبی پاک کھانا کھا کے اٹھی لیٹ گئے تے نبی نو نیند آ گئی۔ سبحان اللہ، نبی دی اکھ لگ گئی، میرے آقا نو نیند آ جاندی ہے۔ تھوڑی دیر بعد میرے آقا بیدار ہوندے نے تے اماں جی ام حرام نبی پاک دے سرانے بیٹھیاں نے، اینج نبی دیاں زلفاں چ ہاتھ پھیر رہیاں نے، جی میں ساڑیاں ماما پہنا نہیں بچے نو گود چ لے کے اندے والاں چ ہاتھ پھیر دیاں نے۔ واہ ام حرام تیری عظمت تو بھی قربان جاواں، تو نبی دیاں زلفاں چ ہاتھ پھیر رہی ہے، نبی دیاں زلفاں چ ہاتھ پھیر رہیاں نے۔ میرے آقا تھوڑی دیر بعد بیدار ہوئے تے نبی مسکرا رہے نے تے اماں جی ام حرام عرضاں کر دیاں نے، سونیا اللہ تو انو ہاس دے ہی رکھے، اللہ تو انو مسکرا دے ہی رکھے، سونیا حسن دے کی مانے نے۔ تے آقا فرما دے نے بی بی ام حرام مینو ہنے سمندر اندر کچھ ایسے لوگ دکھائی دیتے گئے نے جڑے تخت نشین نے، بیری بیڑے اندر جہاد کردے نظر آئے نے تے اللہ نے انہاں تے جنت واجب کر دیتی ہے۔ تے اماں جی ام حرام عرضاں کر دیاں نے، سونیا میری لی دعا کرو اللہ مینوں انہاں جو کر دے وے۔ کڈے چنگے لوگ سن جڑے نبی دی دعاواں لیندے سن۔ میرے آقا نے انج ہاتھ چک دیتے، آقا فرماندے نے اللہ اے بی بی نو انہاں لوگاں وچوں کر دے تے میرے آقا پھر آرام کر دے نے، پھر اکھ لگ جاندی ہے، نیند آ جاندی ہے۔ تھوڑی دیر بعد پھر اٹھے، پھر مسکرا رہے نے۔ اماں جی فرما دی نے، سونیا اللہ تنو ہس دیا رکھے، حسن دے کی مانے۔ آقا فرما دی نے ام حرام مینو پھر اور لوگ دکھائی دیتے گئے نے جڑے سمندر اندر بیری بیڑیاں تے جہاد کر رہے نے۔ اے بی بی آندی ہے، سونیا دعا کرو اللہ مینو اونا جو کر دے وے تے میرے آقا فرما دے نی بی بی تو تا پہلیاں وچوں ہیں، تو تا پہلیاں وچوں ہیں۔ تے نبی پاک دی ایک گل اماں جی ام حرام نے پلے بن لئی، یاد کر لئی۔ 30-35 سال گزرے، حکومت آگی میرے معاویہ دی رضی اللہ تعالیٰ تے صدقے قربان جاواں۔ حضرت اماں جی ام حرام اپنے خامد عبادہ بن صامت نو نال لیندیاں نے، اعلان ہو جاندہ جنگ دا، قافلے اندر شریک ہو جاندیاں نے۔ دھیان کرے ذرا بڑا قیمتی گل کرن لگا، 1750 جہازاں تے مشتمل ایک بیڑا بنایا۔ کنے جہازاں تے 1750، اونچی بولو کنے جہازاں تے 1750 جہازاں تے حافظ صاحب 60,000 فوج بھرتی کی تھی۔ کنے ہزار؟ 60,000۔ کتنا بڑا جرنیل ہے معاویہ۔ انہاں نو تیار کیتا، جہاد واسطے چلے جاندے نے، اللہ نے فتح عطا کر دیتی، واپسی آ رہے نے، مدینے ہوندیاں سفر کردیاں اماں جی ام حرام ایک شہر ہے جدا نام ہے قلاد، اوتھوں دا ایک راجہ سی، آج تو 1450-1500 سال پرانی گل سنان لگے ہیں۔ انہوں پتہ لگا نا مدینے اندر ایک نبی آیا ہے، انہیں کچھ سامان لیا، لکڑی لئی، ساگوان دی لکڑی، ادرک دا پھل لیا، اے پھل لے کے لکڑی لے کے نے قافلہ روانہ کر دیتا۔
آندا ہے میری طرف اس نبی نو تحفہ دے آجے جدوں یہ لوگ مدینے پہنچے سامان اتریا لکڑی بھی اتاری گئی ساگوان دی لکڑی ادرک بھی اتاریا گیا تے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول پیش کیتا گیا سرکار نے ادرک تناول کیتا ادرک کھایا صحابہ نے بھی کھایا تے جڑی لکڑی سی نا آقا فرماندے رہے ہو میرے پروانے ابو ایوب میرے قریب آنا جی سونے میں حاضر آقا فرماندے رہے چار پائی بنا دے ابو ایوب دی چار پائی بنا دے دینے رضی اللہ تعالیٰ میرے آقا جنی دیر دنیا تے تشریف فرما رہے ساری زندگی اس چار پائی تے آرام کر دے رہے نبی پاک دا جنازہ اٹھیا اس سے چار پائی تے اٹھیا نبی پاک دے بعد حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بن گئے انہاں دا جنازہ اسے چار پائی تے اٹھیا انہاں دے بعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ 10 سال خلیفہ رہے انہاں دا جنازہ اسے چار پائی تے اٹھیا حضرت عثمان دے دور اندر نبی پاک دا سامان نیلام ہندے حضرت معاویہ اور نبی پاک دی چار پائی 400 درہم دے کے خرید لیندے نے شام لے جاندے نے او دیتے سون لگ پیندے نے رات نو او دیتے سوندے نے دنے آرام کرنا او دیتے آرام کر دینے ساری زندگی او دیتے آرام کر دے رہے اور میرے معاویہ دا جنازہ اٹھیا او سے چار پائی تے اٹھیا کون معاویہ رضی اللہ تعالیٰ حضرت معاویہ نو پتہ لگا فلاں علاقے اندر ایک صحابی دے کول نبی پاک دی چادر ہے او دے کول چلے جاندے نے انہوں نے نبی پاک دے پروانے اے نبی پاک دی چادر مینوں دے دے تے میرے کولو ساری بادشاہی لے لے نبی پاک دی چادر مینوں دے دے کہنے لگے معاویہ جی میں تواڈے کولو کچھ نہیں لینا چادر دے دیتی چادر لے کے او چار پائی تے آرام کر دے رہے حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول نبی پاک دے کچھ ناخن مبارک نے اما جی ام حبیبہ کولو حضرت معاویہ نے اور ناخن بھی لے لے جدو فوتوں لگے تے اپنے سپاہیاں نو آندے نے اپنے فوجیاں نو آندے نے اور نبی پاک دے ہو سپاہیوں جدو میں فوت ہو جاواں اے چادر میرے اتے پا دیا جے اے چادر دا منو کفن دے دیا جے اے ناخن نبی پاک دے میری آنکھاں میں جر رکھ دیا جے معاویہ جی ہو کیوں ایویں کیوں کریے جناب معاویہ فرمان دینے جدو کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت اندر پیش ہوں گا تے آقا اللہ فرمان کے معاویہ کی لے کے آیا ہے میں کہاں گا اللہ میں تیرے نبی دے تبرکات لے کے آیا تیرے نبی دی چادر لے کے آیا شاید اللہ اسے ورنہ معاف کر دے وے میں آنا اوے چڑا معاویہ نبی پاک دی منجی نہ لینا پیار کر دائے نبی پاک دی چار پائی نہ لینا پیار کر دے نبی پاک دی ناخنہ نہ لینا پیار کر دے نبی پاک دی چادر مبارک نال اتنا پیار کرتا ہے اور نبی پاک نال کنا پیار کرتا ہوئے گا تائیں تے میری سرکار نے فرمایا یبعث اللہ تعالی معاویت یوم القیامہ وعلیہ رداء من نور الایمان آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا معاویہ اپنی قبر چ اٹھے گا تے معاویہ دے بدن تے نور ایمان دی چادر ہوئے گی کون معاویہ آخری ترانہ تینوں سناواں تے تیرے کو اجازت لواں کون معاویہ اللہ اللہ میں نوکر پاک معاویہ دا جڑا نوکرے ذرا کہے سبحان اللہ جنہوں پاک معاویہ نال پیارے دوویں چوک کے ذرا گج کے کہے سبحان اللہ کون معاویہ میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ
معاویہ ہے میری جند تے جان معاویہ ہے اللہ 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 کون معاویہ میرے دل دی دھڑکن معاویہ ہے میرے تیرے دل دی دھڑکن معاویہ ہے تیرے دل دی دھڑکن ماشاءاللہ تے جمعے میں رکے آن لگ پہنے ماشاءاللہ اللہ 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 میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے کون معاویہ ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی ایتا امت نبی دا مامو ہے ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی ایتا امت نبی دا مامو ہے ایتا امت نبی دا مامو ہے میرے پاک نبی دا صحابی ہے میرے پاک نبی دا صحابی ہے نالکاری قرآن معاویہ ہے میں نو کر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے علی وی مومن تے اچھی بولو معاویہ وی گج کے بولو معاویہ وی اور گج کے علی وی مومن معاویہ وی علی معاویہ بھائی بھائی آنکھو علی معاویہ گج کے آنکھو علی معاویہ بھائی بھائی علی معاویہ بھائی بھائی انما المؤمنون اخوہ مومن پائی پائی مسلمان مسلمان پائی پائی آج دے جمعہ دا خلاصہ نوٹ کر کے لے جاؤ علی وی مومن معاویہ وی مومن معاویہ علی دا ویر علی مومن معاویہ مومن معاویہ علی دا ویر علی مومن دا ویر اللہ سنو سارے انو انہا ساریاں ہستیاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے میں انہا ہی الفاظ سے اتفاق کرنا صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين